بسم اللہ الرحمن الرحیم۔ معزز دوستو، بزرگوں، بھائیوں، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ معزز دوستو، آئندہ میرا موضوع حضرت امام موسیٰ کاظم علیہ السلام، آپ امام جعفر علیہ السلام دے شہزادے نے اللہ تعالیٰ نے حضرت امام موسیٰ کاظم علیہ السلام نو ہر قسم دی خصوصیت دے نال نوازیا ہے۔ اج کوئی کتا اٹھ کے آپ دی توہین کرے تے اس وقت مسلمانہ دا یہ فرض بنتا ہے کہ آل محمد دے ناموس دا پہرا دوے۔ اس وجہ تو ہی تمام مسلمانوں نو چاہیے او کتا اگر انہاں پاک ہستیاں دے بارے چ غلط الفاظ بولدا ہے تے اسی انہاں پاک ہستیاں دیاں شانہ بیان کریے۔ حضرت امام موسیٰ کاظم علیہ السلام کوئی عام شخصیت نہیں سن، بلکہ اگر علم دے لحاظ نال ویکھیا جائے، ابن حجر اسقلانی نے حضرت امام موسیٰ کاظم کو بہت ساریاں حدیثاں روایت کیتیاں نے۔ اس تو علاوہ امام ابو حاتم نے فرمایا ہے کہ امام موسیٰ کاظم سکہ راوی سن، سکہ راوی۔ امام موسیٰ کاظم سکہ راوی سن تے مسلمانہ دے امام سن۔ امام ابو حاتم فرماندے نے کہ امام موسیٰ کاظم سکہ اور مسلمانوں کے امام ہیں۔ اور حافظ ذہبی لکھتے ہیں کہ ابن ابی حاتم نے کہا موسیٰ کاظم امام ہیں اور ابو حاتم نے کہا سکہ ہیں، امام ہیں، اور آپ سے حدیث مروی ہیں۔ بہت مشہور حدیث ہے کہ جیڑی کہ حضرت امام موسیٰ کاظم تو روایت ہے۔ حضور صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا کہ کھانا کھان تو پہلے جیڑا بندہ وضو کر لیندا ہے اس دے گھر چوں غربت چلی جاندی ہے، بی اس دے گھر چوں چلی جاندی ہے جیڑا کھان تو پہلے وضو کر لیندا ہے، کھانا کھان تو پہلے وضو کر لیندا ہے تے کھانے تو بعد جیڑا وضو کردا ہے اللہ تعالیٰ اس دے گھر چ غم جیڑے ہوندے نے وہ دور کر چھڑدا ہے، اس دے سارے غم دور کر چھڑدا ہے۔ جیڑا کھانا کھان تو پہلے وضو کر لے اس دے گھر چوں غریبی چلی جاندی ہے تے جیڑا کھانا کھان تو بعد وضو کرے اس دے سارے غم دور ہو جاندے نے۔ اے حدیث بھی حضرت امام موسیٰ کاظم تو روایت ہے۔ آپ کوئی عام شخصیت نہیں سن، آپ بہت ہی عالی مرتبہ شخصیت سن۔ جدو ہارون رشید نے حضرت امام موسیٰ کاظم علیہ السلام نو جیل دے اندر قید کیتا، اس جیل دے اندر اپنے وقت دے عظیم لوگ سن۔ حضرت امام موسیٰ کاظم قید سن تے اسی جیل دے اندر قاضی ابو یوسف تے حضرت امام محمد جیڑے کہ حضرت امام ابو حنیفہ دے شاگرد نے، اس جیل دے اندر قاضی ابو یوسف تے امام محمد بھی قید سن تے اسے جیل دے اندر ہارون رشید نے سیدنا امام موسیٰ کاظم علیہ السلام نو قید کر چھڑیا۔ آپ جس جیل دے اندر تشریف فرما سن، ایک دن قاضی ابو یوسف تے امام محمد جیڑے کہ شاگرد سن امام ابو حنیفہ رحمت اللہ علیہ دے، ایک دوسرے نو کہن لگے کہ آج آپاں حضرت امام موسیٰ کاظم علیہ السلام دی ملاقات واسطے چل دے ہیں، انہوں نے ملاقات کرنے ہیں۔
وہ کول بیٹھے جا کے حضرت امام موسیٰ کاظم علیہ السلام دے تے دل چ یہ دونوں دے خیال سی کہ کوئی علمی معاملات دے اتنے گفتگو کران گے، کوئی فقہی مسئلے دے اتنے گفتگو کران گے، کوئی احادیث دے متعلق پوچھاں گے۔ کول بیٹھے نے حضرت امام موسیٰ کاظم نے حال احوال دریافت کیتے دونوں دے۔ ہن گفتگو آپس چینا دی جاری سی، اتنی دیر دے اندر جیلر جیڑا کہ جیل دے اتنے تعینات سی جیلر، وہ آ کے حضرت امام موسیٰ کاظم علیہ السلام نو سلام کیتا تے کہن لگا یا امام میں چھٹی کر کے اپنے گھر چلا ہاں، کوئی حکم احکام ہے تے دس دیو، کوئی چیز لیانی ہے تے دس دیو، میں صبح آندیاں تاڑے واسطے لے آواں گا۔ امام موسیٰ کاظم علیہ السلام نے فرمایا تسی جا سکتے ہو، مینوں کسے چیز دی ضرورت نہیں۔ او جیلر ہجے گیا ہی سی تے امام موسیٰ کاظم علیہ السلام امام محمد رحمت اللہ علیہ تے قاضی ابو یوسف رحمت اللہ علیہ نو فرمان لگے کہ اس جیلر اے جڑا جیلر آیا سی میرے کول مینوں پوچھ رہا سی کہ صبح تاڑے واسطے کوئی چیز لیانی ہوئے تے میں حاضر ہاں، میں صبح آندیاں لئی آواں گا۔ فرمایا اس جیلر نو پتہ ہی نہیں ہے کہ انہیں گھر جانا ہے تے اس رات انہیں فوت ہو جانا ہے، صبح انہیں آ ہی نہیں سکنا، انہیں اس دنیا چ ہی نہیں رہنا، انہیں فوت ہو جانا ہے۔ امام محمد فرماندے نے جدوں میں گل سنی، قاضی ابو یوسف فرماندے نے دونوں کہندے نے جدوں اسی یہ گل سنی اسی حیران ہو گئے کہ اسی تے علمی مسائل تے گفتگو کرن آئے ساں، پر اے امام موسیٰ کاظم علیہ السلام تے اے علم غیب بھی رکھ دینے، اللہ دی دتی ہوئی طاقت دے نال امام موسیٰ کاظم علیہ السلام علم غیب بھی رکھ دینے۔ انہاں نو کیویں پتا کہ جیلر نے آج رات فوت ہو جانا ہے تو صبح اس نے جیل چ آ ہی نہیں سکنا۔ دونوں واپس اپنی جیل چ چلے گئے اجازت لے کے، انہوں نے ایک بندے دی ڈیوٹی لائی، انہوں نے کیا تو اج رات جیلر دے گھر چلا جا، اس دے باہر گھر دے کھلو جا، اسی ویکھ دیاں کہ امام موسیٰ کاظم جو آکھیا سی وہ سچ سی، اے میں کوئی عام گل نہیں، نور الابصار دے اندر لکھیا ہے۔ انہوں نے کہا جا اتھے ان دے گھر کول کھلو جا تے پوچھ جا کے ویکھ کہ وہ جیڑی جیل دے اندر گفتگو ہوئی ہے کیا وہ گفتگو سچ ہے، جیلر کیا آج رات فوت ہو جائے گا۔ ادھی رات دا وقت ہویا، جیلر دے گھر چو آواز آئی کہ جیڑا اس گھر دا مالک ہے وہ فوت ہو گیا ہے۔ اس بندے نے فوراً آ کے اسے رات امام محمد تے قاضی ابو یوسف نو دسیا کہ حضرت وہ تے فوت ہو گیا ہے، وہ تے فوت ہو گیا، دنیا تو چلا گیا ہے۔ جدو ایک گل کرن دی دیر سی، امام محمد قاضی ابو یوسف نو کہن لگے کہ ابو یوسف اے موسیٰ کاظم تے دل دیا خبراں بھی جاندا ہے، علم غیب بھی رکھدا ہے اللہ دی دتی ہوئی طاقت دے نال۔ حیران ہو گئے کہ جس دے کول وقت دے عظیم علماء حضرت امام محمد تے امام ابو یوسف جا کے حیران ہو جان، اس شخصیت نو امام موسیٰ کاظم علیہ السلام آکھ دینے۔ محدثین جس تو روایت لین اس شخصیت نو امام موسیٰ کاظم آکھ دینے۔ یارو اے او پاک ہستی ہے، اے او پاک خانوادے تو تعلق رکھ دینے جس خانوادے دے متعلق اللہ تعالیٰ نے فرمایا انما یرید اللہ لیذھب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اس وجہ تو اگر کوئی کتا اٹھ کے حضرت سیدنا امام موسیٰ کاظم علیہ السلام دے بارے چے توہین کرے گا، انہاں دی شان چے تے انہاں دے بارے چے کوئی برے الفاظ کہے گا، اسی ان دے برے الفاظ نہیں سناں گے، بلکہ اسی اس دے مقابلے چے حضرت امام موسیٰ کاظم علیہ السلام دیا شانہ بیان کریں گے انشاءاللہ جب تک زندگی ہے اسی مسلمان پاک ہستیاں دی نموز دا دفاع کریں گے انشاءاللہ۔ میری تمام علماء تمام خطابات و گزارش ہے کہ تمام حضرت امام موسیٰ کاظم علیہ السلام دیا شانہ بیان کرو، سانو اللہ تعالیٰ انہاں پاک ہستیاں نال محبت و مودت کرن دی توفیق عطا فرمائے۔